اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبهم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربهم سجدا وقیاما وکانوا قلیلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا سٹیج والے جنہ اونچا حضور نے تو انہوں بتایا نا انہوں اونچا بولو سبحان اللہ جوید بٹی صاحب ماشاءاللہ پوری ٹیم نہ تشریف فرمانے اللہ سارے دونوں جانا قبول فرمائے اللہ نے تمام آیات چجکرات والے دی صفتاں کیتیاں ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو ساری آیتاں دا ترجمہ بابے نے ایکو مصرے چ فرما دیتا عارفان دے سلطان نے فرمایا راتی نیند نیابے تے دنے بہت حیرانی وہ عارف دی گل عارف جانے کی جانے نفسانی کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی میں قربان تینا تھی باہوں جنا ملیا پیر جلانی نیند نہ آوے فرماتے نے رات گزر جاتی انہوں نے ربتی نیند نہیں آجڑے چٹھیاں داڑیاں والے بابے بیٹھے نا بزرگ لوگ کہتے ہیں کہ لگی والے اندھی نہیں لگ دی لگی والے اندھی نہیں لگ دی رفیق تو تارے گندہ رہو پردیس جنہ تے ماہی گئی او گرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے نہیں سوندے جنوں اکھ لگ جانا جنہی ماہی دے نال پھر دی اکھ نہیں لگ فرگودہ بارے عشق پامیں مجازی ہوئے تے باویں حقیقی ہوئے شب معراج گواہ کے محبوب راتا نہیں ملتے محبوب راتا نہیں ملتے اللہ فرماتا بندے آجے باپ میں نو ملنا چاہنے اللہ فرماتا سینہ تم والا نو میں نہیں سوگا تو سو جا میں سے آکھ میں نو رابو بھی لے جاوے ہو کے میں سکتا ہے جدو ادھی راتو رات بھل جاوے نا تے سارا جگ ستا ہوئے تے تو جاگدا میں تے میں جاگدا ہوں اس ویلے قدر رکوع تے قدر سجدے چنیما ہو کے آکھی سبحان ربی العظیم سبحان ربی العلا آکھی ربا ویخلا تو عظیم تے میں نیواں تو آلہ تے میں نیواں تو اونچا تے میں نیواں فرماتی راتی اٹھ کے میری بارگاہ چ نیواں ہو کے میں نے اونچا آکھیا کر میں تینوں سویرے سارے تو اونچا کر دے تو میری بارگاہ چ نیواں ہو آج دا نوجوان چوک چکھ لو کہ ساری رات جاگدا فیکٹری چ اوور ٹائم لگانا پہلے رات نیند نہیں آندی گھر وچ مہمان آ جاون تے بندہ ساری رات کمپا مار کے سردیاں دی لمبی رات بھی گزار لیندا پیٹ وچ درد ہوے تے بندہ ہائے کر کے ساری رات گزار لیندا انگ ساکھ تے یار سجن بیلیاں چ بیٹھے رات گزر جاندی پتہ ہی نہیں لگدا اللہ فرماتا بندیا یاراں دی بھی جاگ لینا ہے بیلیاں دی بھی جاگ لینا ہے رشتہ داراں دی بھی جاگ لینا ہے کاروبار دی بھی جاگ لینا ہے بیماری دی بھی جاگ لینا ہے سارے جاگ لینا ہے کدے میرے لیے بھی جاگ لینا ہے کدے جاگ میرے
میرے واسطے پھر ویکھ میں تیرے جگراتے دے مول پالا رہندی دنیا تک میرا قرآن تیرے جگراتے دیاں صفتاں کرے میری ملت دے نوجوانوں اج میں او دا تذکرہ چھڑن لگا جیڑا راتاں جاگدا سی نام اویس باپ دا نام عامر ماں دا نام بیدار بی قبیلے دا نام مراد محلے دا نام کرن حضرت سلیمان علیہ السلام دا امتی قبیلہ آپ نو کرنی آپ دے محلے کرن دی وجہ تو کیا جاندہ کیونکہ اس محلے نو جدو کھودن واسطے بناون واسطے زمین کھودی تو وچو جانور دا سینگ نکلیا اس علاقے کی زبان چ جانور دے سینگ نو کرن کیا جا رہا محلے دا نام کرن رکھ دیتا گیا کہ سینگ والا محلہ حضرت خواجہ ویسے کرنی نو اپنے کرن محلے دی وجہ تو کرن ہی کیا جاندہ انہوں نسبت مکانی کے اندر سیال کوٹ رہن والے نو سیال کوٹی کیا جاتا ہے لاہور رہن والے نو لاہوری کیا جاتا ہے فیصل آباد رہن والے نو فیصل آبادی کیا جاتا ہے حضرت خواجہ ویسے کرنی نو اپنے محلے کرن دی وجہ تو کرن ہی کیا جاتا ہے آپ دا کوئی واقعہ کوئی گل آپ دا کوئی تذکرہ بچپن کا کتابہ چلی ملتا تذکرہ کتابہ چ اردو شروع ہویا جدو آپ نے نبی پاک دا کلمہ پڑھیا پتہ چلیا کلمہ پڑھن تو پہلے بھی اوہی ویسی کلمہ تو پڑھن تو بعد بھی اوہی ویسی مگر شہرت ادو ملی جدو نبی پاک دی غلامی اختیار کی تھی پتہ چلیا مرتبے انہوں نے ملتے ہیں جڑے محمد دے ہو جاندے جڑے سرکار دے ہو جاندے حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ دی فطرت بڑی سلیم نبی کریم علیہ السلام دا پیغام جدو حواما دی فضاما جو اڑتا کرنا جو بیانات خیال آیا کہ نام ایڈا سونا کنہ کو سونا ہوئے حضرت خواجہ ویسے کرنی نے کوئی نبی پاک دی زیارت نہیں کی تھی کوئی موجودہ نہیں ویکھیا پاس حضور دا نام سنیا نبی پاک دا کلمہ پڑھ لیا آری بلا لوگی رجا فرما دینے جیڑے دن نام تیرا میں بچ کلمے دے پڑیا اسے دل دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے رسول آگیا جدو عشق آجے نا صوفیہ فرما دینے عشق ہوندے زدی بچے دی طرح ایک گھر بچے ایک زدی بچہ ہوئے تے ساری رات نا آپ سونتا ہے نا سون دیندہ ہے عشق بھی آجے نا تے نا سونتا ہے نا سون دیندہ ہے پھر راتاں جاگدہ ہے تھوڑا حولا بولو بار آواز نہیں جمع چاہیے ہاتھ بالکل نہیں چکنا مات کے لیے کوئی شہید نہ ہو جائے لنگر پتہ نہیں ہے مگر کوشش کریا کرو تھوڑا جا لنگر کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو ہو جانا ہے جدی اممہ نے 10 کے بھیجے نا پترہ میں تنوں حضور دے لنگر تے پالیا وہ سننے ہی ماں دا پتر بولے سبحان اللہ سٹیج والے میرا حوصلہ وداؤ میں نے پتہ لگے میں اپنے اچھی بیٹھا عشق بھی زدی بچے کی طرح ہوندہ نہ سوندہ تے نہ سون دیتا حضرت خواجہ ویسے کرنی جدو کلمہ پڑے آتے سینے چشک رسول آیا نا تے ہون رات دا جاگ دے ساری رات قیام کر دینے تے دن نو روزہ رکھ اپنا لباس اتاریا اونٹ دی کھل دا لباس پہن لیا ایمیں سارے راہ کسی نے کہتے دسیا حضور بکریاں چار دے رہے ڈگوری پکڑی تے اونٹ تے بکریاں چارن ہر یار دی عادات سنت پوری پہ کر دینے
عشق رسول کے رسول کے رسول کے رسول میری ہر ادا وچ نبی دی خوشبو آوے حضرت خواجہ ویسے کرنے نے اپنی ذات نو مصطفیٰ دی ذات وچ فنا کر دیتا فنا کر دیتا اپنی ذات نو انہوں فنا پھر رسول دا مقام کر دینا سارا دن اونٹ چار کے جدو شامل کھانا دینے تے اپنے پینڈ دی اروڑی تے چلے جاتے جتھے لوگ کوڑا کے اتھے جا کے کھجور دیاں گٹھلیاں جمع کر دے انہاں گٹھلیاں نو شام نو پیچ کے 2 درہم کما دینے آج بھی عربی لوگ کھجور دیاں گٹھلیاں نو پیچ کے اونٹاں دی خوراک بنا دینے حضرت خواجہ ویسے کرنے کھجور دیاں گٹھلیاں جمع کر کے پیچ کے 2 درہم روزانہ کما دینے ایک درہم خیرات کر دینے ایک درہم دا کھانا بنا کے ماں نو کھلا دینے پانی نالی روزہ رکھ دینے تے پانی نالی افطار کر لیندے نے کدے کو کھجور کھا لے سودا رب نال کری جا رہے 2 درہم کما کے تے ایک خیرات صبح جمعہ نہ تے مسجد دی جھولی چ 10 روپے پانے ہون تے اسی 20 باری سوچنے اللہ فرماتا من ذا الذی یقرض اللہ قرضا حسنا اللہ قرآن اعلان کر کے فرماتا ہے حضرات کوئی ہے جڑا اللہ نو قرضہ دے بولے نہیں سبحان اللہ آج میرا دل کردہ میں تھوڑا تربیتی پروگرام کراؤں ہے کوئی جڑا اللہ نو قرضہ دے ایک دن حضرت موسیٰ کلیم علیہ السلام کو دور وال جانے تے راج ایک بندہ ملیا کہنے لگا کتنے چلے ہو فرما اللہ نہ گلہ کرن چلے کہنے لگا حضور ایک گل میری بھی کرے آجے فرما جی کہنے لگا نبی اللہ جدو دا پیدا ہویا اتنا غریب آنکھ ایک وقت دا بھی پیٹ گھر پر کے کھدے کھانا نہیں ساری زندگی گزر گئی میری حسرت کدے پیٹ بھر کے کھانا آج اللہ دی بارگاہ چ میرا عرض میرا عریضہ پیش کرے آج کہ وہ بندہ کے اندر کہ میری عمر تے زندگی تے حیاتی دے اندر جتنا رزق لکھیا نا وہ سارا مینوں اکٹھا ہی دے میں ایک ویلے تے پیٹ بھر کے کھانا رکھ لواں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم کو دور تے گئے تے جا کے عرض کی یا اللہ وہ بندہ کہتا ہے کہ میری ساری زندگی تے جتنا رزق لکھیا ہے وہ مینوں اکٹھا ہی دے میں ایک باری کھا لواں اللہ نے فرمایا موسیٰ کلیم دعا قبول اللہ دے نبی حضرت موسیٰ کلیم گزرے تے انہوں واپسی جاندے کہہ گئے کہ اللہ فرماتا دعا قبول ہے اسی تیری ساری زندگی دا رزق تینوں اکٹھا ہی دے چند دن دے بعد حضرت موسیٰ اس گلی چ گزرے تے او دے گھر لنگر کھانا کھلیا لوگ آرے کھارے جا رہے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام بڑے حیران ہو کے کوئی دور دی آئے عرض کی دی اللہ انہوں اپنے کھانوں نیسی میں لے جا اتے لوگوں نے کھلائی جا جائے اللہ نے برنا موسیٰ جڑ ویلے تسائیں عرض کی دی او دی ساری زندگی دا رزق انہوں میں کٹھائی دے دیتا انہیں سارے میری راہ بند دیتا انہوں 10 گنا کر کے زیادہ دیتا انہیں بھی میری راہ بند دیتا انہوں 10 گنا کر کے زیادہ دیتا انہیں بھی میری راہ بند دیتا ان معاملہ انج بن گیا ہے وہ قرضہ چاڑی جانا مالائی جانا وہ چاڑی جانا رسول کے غلام ہیں موت بھی قبول ہے زندگی قبول ہے تو کدے رب نہ سودا بنا رکھے تے کدے کرتے صحیح سودا رب ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن چ خیال آ جائے آسی صاحب تسی اے تے کہہ رہے ہو اللہ دی راہ چ دیواں پھر میرے کول تے اتنے ہیں نہیں کہ میں دیواں میاں محمد بخش نے ایک گل بڑی سوکھی کر کے سمجھا دے لے چلا حضرت میاں محمد بخش دے دربار تے بھائی بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ چکتا نال دا بندہ سہارا کراؤ تو ہاتھ چاہ کے بولو سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینے مالا والے سخی نہیں ہوتے
سخی کنگال ایتھے اوتھے دوئی جہانی سخی کنگال نہیں ہوندے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے 10,000 بکریاں حصے چ ملیاں نبی پاک جا رہے تھے ایک یہودی مینا مار کے کہندہ محمد بڑا امیر ہو گئے ہیں حضور فرمایا کیویں کہنے لگا 10,000 بکریاں حصہ مل گیا میں کتاب اج پڑھیا 2 پہاڑاں دے درمیان جتنی وادی سی ساری بکریاں دے نال بھری کہنے لگا محمد بڑا امیر ہو گئے ہیں مسکرا کے میرے کریم نے فرمایا جھلیا تو مجھے محمد دی امیری ویکھی کہنے لگا اور امیری کیوں کہتے نے فرمایا میری امیری یہ نہیں کہ 10,000 بکریاں منوں ملیاں نے فرمایا محمد دی امیری یہ جا محمد نے ساریاں تینوں دے دیتی تو نالے 10,000 بکریاں نہیں جاوے نالے نبی دا کلمہ پڑھی جاوے کہ نالے لوگاں نو آنکھیں لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو محمد دینا رج کے دیتا جے غریبی دا خوف ہی مکھا دیتا والے سخی نہیں ہوتے تے سخیاں مال نہیں ہوتے ایتھے اوتھے دوئی جہانی سخی کنگال دروازہ کھڑ کے حضرت رابعہ بصری دا سبحان اللہ گھر جا کے بولے لونڈی نو فرمایا نوکرانی نو فرمایا ذرا بے خبر کون ہے انہیں عرض کی تھی حضور کو مانگتا آیا فرمایا کی مانگتا روٹی مانگتا حضرت رابعہ بصری نے بیکھیا تھے تھوڑی دیر بعد پھر دروازہ کر دیا پوچھا بار کون ہے کہنے لگی مہمان آئے نے فرمایا مہمانہ نو بٹھاؤ مہمان بھی بیٹھ گئے تھے مانگتا بھی کھڑا کہ نوکرانی عرض کر دی روٹیاں 2 نے پرونے نو کھلانیاں نے کہ مانگتے نو دینیاں فرمایا 2 روٹیاں نے مانگتے نو دے دے پرونے دا رب جانے مانگتے نو 2 روٹیاں دے دیتیاں نوکرانی نے عرض کی تھی حضور مہمانہ نو کی کھلانا ہے بی بی نے نا سبحان اللہ 2 رکعت نماز نفل لیے دروازہ کھڑ گیا نوکرانی نوچھیا کون ہے آکھے ساڑھے ہمسایہ نے نیاز دیتی ختم شریف دلایا کہ انہوں نے تھوڑا لنگر بھیجیا آپ نے اس طرح کر کے نا کپڑا اٹھا کے تے روٹیاں گننیاں شروع کی تھی کپڑا رکھ کے فرما دیا ساڑیاں نہیں کسی اور دے گھر بھیجیاں ہون گیا نوکرانی نے واپس بھیجی دیا تھوڑی دیر بعد پھر دروازہ کھڑ کے نوکرانی آئی تھی انہاں کہا نہیں جی تو ہاٹے کاری بھیجیاں نے تو ہاٹا ہی حصہ ہے آپ نے پھر کپڑا اٹھایا روٹیاں ان کے فرما دیا ساڑیاں نے لوڈی نے عرض کی تھی حضور پہلے نہیں رکھیاں ہون کیوں رکھیاں فرمایا پہلے 18 ہون 20 نے حضور پہلے کیوں نہیں رکھیاں تے ہون کیوں رکھیاں فرمایا اللہ دا قرآن ہے وعدہ ہے اللہ فرماندا ہے تم میری راج ایک دے من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا اللہ فرماندا ایک دے میں 10 دیواں گا فرما دیا میں 2 دتیاں پھر میریاں 20 بن دیا مالاں والے سخی نہیں ہوتے تے سخیاں مال نہیں ہوتے ایتھے دوئی جہانی سخی کنگال تو کدے رب نہ سودا کر کے تے میں انہوں نے پڑھیا کرنا ہر چیداری صرف کن در راہ او ہر چیداری صرف کن در راہ او لن تنالوا البر حتى تنفقوا پڑھ جاندا ہے ٹردا رہے تے اتنا پاک ہوندا اودے نال وضو بھی کر لیندا ہے چلیے ہن اگلی گل کریے اچھا بولو سبحان اللہ 2 دن کما کے ایک خیرات کر دیندے ایک دا کھانا بنا کے ماں نوں کھلا دیندے ایک
اروڑی دے اوتے چھٹکا پہ جمع کر دے پٹھلیاں کھجور دیاں پہ جمع کر دے ایک کتا بھی اپنا رزق تلاش کر کتے نے جدو فقیر والے ویکھیا تے کتا بھونکیا کیونکہ فقیراں نو کتے بھونک دے تے فقیراں نو کتا ہی بھونک دے ہے نا اچھا بولو سارے اچھا بولو کتے نے جدو فقیر والے ویکھ کے بھونکیا نا او جڑا کتا فقیر نو بھونکدا کتے نو یہ نہیں پتا ہوندا کہ آواز سگاں کم نہ کنا دے رزق گرارا کتیاں دے بھونکا نہ کدے فقیراں دے آٹے تے رزق نہیں گھٹ دے کتا بھونکدا ہی رہ جاندا ہے تے فقیر او گلی دے نکر وچ پہنچ جاندا ہے تے مائی وڈیری آواز لے کے کہندی ہے وے فقیر اپنے حصے دا آٹا لے جا آواز سگاں کم نہ کنا دے رزق گرارا کتیاں دے بھونکا نہ فقیراں دے آٹے نہیں گھٹ دے کتا جدو حضرت خواجہ ویسے کرنے والے ویکھ کے بھونکیا نا خواجہ ویسے کرنے رضی اللہ تعالیٰ نے سکتے والے ویکھ کے آپ فرماتے ہیں کتیا جے قیامت نو میں پل سراغ لوں گزر گیا میں تینوں دساں فقیری کی میرے باہو فرماتے ہیں نہیں فقیری چھلیاں مارن تے ستیاں آن جگامن ہو فرماتے ہیں اے فقیری نہیں کہ اے میں ہو کر کے ساری رات لوگوں پہ جگامیں فقیری کی حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نے کتے نو ویکھ کے فرماندے نے کتیا جے قیامت نو میں پل صراط گزر گیا تے میں چنگا تے جب پھس گیا تے تو ہی چل اتنے سبحان اللہ کہانی سی مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں العشق النار فرماتے ہیں عشق اگ دا کام ہے ساڑ دینا فرماتے ہیں جے تیرے عشق نے جے تیری میں نہیں نا ساڑی تینوں عشق جے ہویا کہ تیری میں ہی نہیں سڑی تے پھر تینوں اجے عشق رسول ہویا ہی نہیں آ جڑا کہندے نا میں آ کر دیتا میں آ کر دینا میں آ کر دینا بابا فرید الدین گنج شکر پاک پتن دا دولہ فرماتے ہیں میں اپنی نو مار کے تے دوئی ہتھی کوٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دوئی ہتھی لوٹ پہلے میں اپنی یہ تیری میں نہیں مری تے پھر تینوں عشق رسول اجے ہویا ہی حضرت خواجہ ویسے کرنی نے اپنی میں نو انج مار دیتے میں کی اللہ نہ کرے کسی دی انگلی ٹوٹ جاوے تے لوگ پتہ لے جاواں تے کہندے انگلی ٹوٹ گئی شکر میں بچ گیا اکھ نکل گئی شکر میں بچ گیا لت ٹوٹ گئی میں بچ گیا بازو ٹوٹ گیا شکر میں بچ گیا پتہ چلیا نہ انگلی میں نہ ہاتھ میں نہ بازو میں نہ ہڈی میں نہ اکھ میں کوئی ہو رہے او مر جائے سمجھ سارا کچھ ہی بچ گیا یہ تیری میں مر جا حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی میں ہی مار دیتی تائیں بابا بلے شاہ نے فرمایا اس کی کردہ صدا اپنی مرضی دے کم نہ راہ خدا نہ قرآن خدا جتھے جاوے چکا دے عاشق دا سر نہ کعبہ نہ کربلا خدا نعرہ رسالت ہاتھ اٹھا کے بولو نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری
میرا دل کردا جدو جا کے محفل تو چار پائی تے لیٹو تے اندر جھاتی مارو تے دل دے آلے وچ نبی پاک دے عشق دا دیوا بلدا اچھا بولو سبحان اللہ بھائی ہاتھ چاہ کے نعرہ مارو سبحان اللہ فرشتے جھک جھک کے دوسرے نو کہنا آؤ بستی جس نبی پاک دا میلاد ہو رہا تو سنی سبحان اللہ کہہ دے حضرت خواجہ غوث کرنی نے نبی پاک دے عشق پیچھے اپنی میں مار دیتی فنا ہو گئے قطرہ پانی دے لے کے سویرے کسے نہر یا دریا تے جایا جے تے قطرہ دریا تے سٹ کے تے انہوں باہر نکلے گا کیوں او قطرہ بھی دریا بن گیا دریا بڑے سخی ہوندے نے او کہندے نے تو نکا جا ہو کے میرے تو مٹ چلے پر آ میں کوئی تینوں مٹن دینا آ میں تینوں دریا بنا کے نال ہی لے چلا انسان بھی جدو عشق رسول چ مٹ جاندا ہے تے مدینیوں آواز ہوندی ہے تو ساڈے تو پیا مٹنا تے اساں تینوں کو مٹن دینا ہے کہ قیامت تک تیری قبر تے دیوے نہ بال دے رہن تے محمد دا غلام مٹن نہیں دے جڑا نبی دے عشق چ مٹ جاوے جڑا فنا ہو جے نبی دی ذات پاک حضرت خواجہ غوث کرنی رضی اللہ تعالی عنہ نے اپنی ذات نو نبی پاک دی ذات چ فنا کر دے حضرت شیخ شرف الدین یحییٰ منیر رحمت اللہ علیہ بہت بڑے ولی گزرے آپ اپنے ملحوظات فرماتے ہیں کہ ایک دن فرشتہ نے خوشبو سونگی کہ فرشتے ایک دوسرے کو پوچھتے ہیں کہ تو آ رہی 7 لاکھ سال گزر گئے انہی خوشبو نہیں کدے ایک فرشتہ کہہ لگا آؤ استاد جی حضرت جبریل کو جا کے پوچھنے ہیں جبریل کو لائے تھے جبریل فرماتے ہیں سونگ دا میں پتہ مینوں بھی کوئی انج میں چلے ہوں دی بارگاہ جنہوں رب نے ساری خبراں جبریل آئے نبی پاک دی بارگاہ تے عرض کی یا رسول اللہ میں تے فرشتے خوشبو پہ سونگنے ہاں 7 لاکھ سال گزر دی ان دی خوشبو نہیں کدے سونگی کتوں آ رہی نبی نے فرمایا جبریل کے عشق دا راز نہ راز ہی رہنا جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلاں جنہ ویکھ لیا او کھاں بول دے نہیں میرے آقا فرمایا عشق دا راز ہی رہنا دے عرض کی یا رسول اللہ میں تے چپ کر جاواں پر فرشتہ میں تو پوچھنا ہے کہ تو نبی پاک نے پوچھن گیا سا تے کی جواب لے کے آئے ہیں یا رسول اللہ میں کی جواب دیواں گا دسو خوشبو کتوں آ رہی اولاد والی نے فرمایا جبریل میرا ایک اونٹا والا یار انہیں اونٹ چار دیا میرے عشق وچ ہوکا مارے ہیں او دے ہوکے دی خوشبو پئی ہوندی ہے عرض کیتی سونیا او اونٹا والا یار کون ہے فرمایا دا نام خواجہ غوث کرنی انہاں دے عشق دے ہوکیاں تو صدقے جاواں حضرت خواجہ باغیالدین بستامی ایک دن بستان دی گلی چ جا رہے تھے راج کو درویش نے ہوکا ماریا خواجہ صاحب بے ہوش ہو گئے اٹھ کے درویش نے فرما دے میری ساری نیکیاں تو لے لے تے آ ہوکا مینوں دے لوگ آکھیا بابا جی نیکیاں دے کے ہوکا کیوں مانگ دے ہو فرمایا تے بے نیاز تے اللہ الصمد پتہ نہیں میری عبادت قبول کرے نہ کرے انہوں کون پوچھ سکدا ہے پر میں اپنی ولایت دی کامل ویکھے عشق دا ہوکا فرشتے مارے خدا دا عرش ہلا کے رکھ دیتا عاشق دا ہوکا حضرت خواجہ غوث کرنی ہوکا فرشتے مار دینے تے خوشبوواں عرشاں تے جا رہی کوئی تذکرہ نہیں ملتا کتابہ چس تو پہلے ایک دن حضور کے ہجرت کر کے مدینہ طیبہ آئے عصر دی نماز پڑھ کے حضور نے فرمایا آؤ صحابہ ذرا مدینہ دی سیر کر کے مدینہ طیبہ تو باہر تشریف لیا کے مشرق وال چہرہ انور کی تا قمیض تے بٹن کھولے اپنے سینہ تو کپڑا ہٹا تے نبی پاک لمبے سانس لے رہے صحابہ ویکھتے اگلے دن پھر عصر دی نماز پڑھ کے نبی پاک اسے مقام سے کھلو گے لمبے سانس لے رہے تیسرے دن پھر نبی پاک اسے مقام سے کھلو کے سینہ تو کپڑا ہٹایا لمبے سانس لے رہے تیسرے دن کے نار آ گیا تے حضرت عمر فاروق نے عرض کی کملی والے ادھر کی میرے
آقا نے فرمایا انی لاجد نفس الرحمن بالقبل الجمل حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دے شہر چ محمد دا دیوانہ وسدا ہے ایتھے آ کے کلمت نفس الرحمن فرما دے رحمان دی خوشبو آندی ہے سیالکوٹ دی پنجابی زبان دا ترجمہ کراں تے میرے آقا فرمایا ایتھے آ کے کلمہ میں عاشق ہو ٹھنڈیاں ہوا میں ہوندیاں نے صحابہ نو خیال آیا کملی والے تیرے پیچھے تن من دھن اساں بارے پتر اساں قربان کیتے مکہ چھڑ کے مدینے اسی آگے او کیڑا جڑا کدے آیا بھی نہیں تے سونے مدینے بیٹھ کے پیار کری جا رہے ہیں عرض کی یا رسول اللہ کون ہے یا رسول اللہ آؤ سوال سی جتو حضرت خواجہ ویسے کرنی دا ذکر شروع ہویا کریے شروع سے اجے میں تو تمہید سنائی سی تقریر میں ہن شروع کرن لگا سبحان اللہ اجے میں تو تعارف کرا رہا تھا نا حضرت خواجہ ویسے عرض کی یا رسول اللہ کون ہے اولاد والی نے فرمایا صاحب دیا رات جان گزر دیا اوتے دن روزے چ گزر دے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے عرض کی کملی والیا ہور نشانی تھی فرمایا تے جسم تے برستی بیماری آ گئی انہیں عرض کی اللہ مینوں شفا دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی کملی والیا ہور نشانی کی فرمایا جب لوگ روندے نے ہسدا ہے جب لوگ ہسدے میں روندہ ہے عرض کی تھی سونیا اور نشانی کی ہے فرمایا صاحب دنیا دیا گلیاں چن جاندا کوئی نہیں آسمان دیا گلیاں چ فرشتے گلاں ہوندیاں کر دے عرض کی تھی کملی والے ایڈا عاشق مدینے کیوں نہیں آندا فرمایا دی ماں بڑی بیمار نبی میرے آنکھیں لگے ماں دی خدمت پیا کر جائے عرض کی سنیا او دا نام کی فرمایا دا نام خواجہ اویس کرنی عرض کی کملی والی او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کری چ بیٹھ جاؤ مدینے خبر ہو جاندی سچا ہوے تے مدینے خبر ہو جاندی تحقیق نعرہ جدو حضرت خواجہ ویسے کرنی اونٹ چار کے گھر لینا تے ماں اکھاں تو نبی نہیں روز آ کے تے ماں دے قدم پھڑ کے عرض کر دے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاں نہیں سمجھا سرگودے والے ہو آج دے پتر نے بازار جانا ہوئے تے ماں نے پوچھ کے نہیں جاتا انہیں ویکھن نبی جانا تے پوچھ دا ماں کو روز عرض کر دینے اماں اجازت ہوئے تے نبی ویکھاں میری ملت نوجوانوں اج ماما روندیاں تے باپ کرلا اج ماں پتر نو بلاوے نا تے پتر پتہ کینج بول دے نے کہندے نے ادھی رات ویلے اج پتر گھر آوے نا تے ابو پوچھ لوے نا کتھوں آئے تے اج پتر انج گھوری پا کے باپ ول ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ایک جگہ ہو تو بتاؤ یہاں میرے معاشرے دھیان رنگ پہ رکھ دی انہاں نوجوانہ دی گل کر رہے ہیں جنہ دیاں وڈیریاں ماما روکے آ کے کدیا اسی صاف کو وظیفہ دسو کو تویز دیو میرا پتر مینوں بلاندا نہیں اج ماں بلاندی ہے تے پتر کہندے نے اماں چپ کر تینوں نہیں پتا
ظالمہ جڑی ماں نے تینوں بلانا بولنا سکھایا جو نو پتہ ہی تے کسی اس کو پوچھ جی ماں ٹر گئی چاند دن گزرے میرے کو لے کے بڑے بڑے رہے جب بابا جی بیٹھے تھے میں پوچھا بابا جی زندگی کیوں گزری کہہ لگے آسی صاحب اپنی کے غربت سے گزر گئی پر شکر پتر جوان ہوئے نے تو کوئی امریکہ ٹر گئے تو کوئی یورپ چلا گیا تو کوٹھیاں بھی رب نے دے دیتی ہیں تے کاراں بھی دے دیتی ہیں تو دکھ سارے ہی بھول گئے میں آکھیا بابا جی کو دل دی حسرت ہوئے بابا جی کہنے لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں اللہ نے ساری پوریاں کر دیتیاں رب اللہ بڑا ہی فضل ہو گیا تو میں دیکھا تے بابا جی آنکھ وچ موٹے پتھرو میں پوچھا بابا جی روندے کیوں تے بابا جی کہنے لگے آسی صاحب اور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے ہن ماں ہوئے عید ہونی ہے نا تے ویکھو سارے زمانے نے خوشیاں منا دیا ہونا تو جنہاں دیاں ماما ٹر گئی نا انہاں قبرستان جا کے ماما دیاں قبراں تے بیٹھ کے روندیا ماما دی بولی دی قدر کر لو میں اکثر گل سنانا میرے سیالکوٹ دی تاریخ ایک بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریر فرما دے سن جدو میں جلسے میں تقریر کریں جانا تے لوگ اشتہارات میرا نام لکھ دینا کہ میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیر الاسلام عالم نبیل فاضل جلیل جامع العقول والملکول حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی دامت برکاتہ العالیہ فرما دے لوگ میرے نام نہ انہیں القابات لکھ میرا اتنا لمبا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنی پر جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاوانا تو میری جوان پتر سوتے ہوندے سے میری وڈیری جی ماں جاگ دی ہم جلسہ ختم ہونا گھر جاؤ گے نا 13 بجے تو دیکھا جب ماما جاگ دی میں ممبر رسول تے بیٹھا سربو دے والے میری زندگی گزر گئی 22 سال سڑکاں پہ حضور دے ذکر میں روزانہ پاکستان دے مختلف شہروں سے مختلف وقت جو گھر جانا آج میں جلدی بھی پہنچا کو 7-8 بجے گھر پہنچا میں ایک دن پروگرام تو واپس آیا رات سے تقریباً 2:30 بجے دا ٹائم سے سردیاں دی رات تے میں کبڈیری کی مائنو دروازے چنکلی جو بیٹھا میں رکیا تھے میں پوچھا ماں جی رات انہیں سویرے گلی چھکیوں بیٹھ تو خیریت وہ مائی میرے گاؤں بھی آج بھی زندہ ہے کہہ لگی حافظ جی وہ منڈا جب کام تو نہیں نہ آیا رات 2:30 بجے سردیاں دی رات پر وہ مان او گرم بستر چ پتر دے باج نیند نہیں پئی سردیاں دی رات ماں سردی چ گلی چ دروازے چ بیٹھ کے پتر دی رات پر لیک میری ملت دے نوجوانوں میں چٹیاں داڑیاں والے باغ رات 2 بجے اس سڑکاں تے کھلو کے پتروں دیاں راواں اڑی مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں جب میں رات ادھی ویلے تقریر کر کے گھر جانا اج میں دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میرے پتر ستے ہوندے تے وڈیری جی ماں جاگ دی ہوندی تے ماں دی آواز ہوندی ہے میں یوسفا آ گئے بعد لوگ حضرت صاحب کہتے ہیں حضور کہتے ہیں علامہ صاحب مفتی صاحب کہتے ہیں حافظ صاحب کہتے ہیں پر وہ گھر جڑی ان پڑھ کے پینڈو تے سادی جی ماں ہے نا انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آتا انہوں یوسفا کہنا بھی نہیں آتا وہ پینڈو جی ماں بس انہیں کہہ دیئے وہ یوسفا وہ آگے ہیں فرما دے سن ادھی رات ویلے خبریں کہڑے پیار نہ یوسفا کہہ دیئے کہ لے جائے ٹھنڈ پا دے تینو چیمہ چنڈا راجپوت رانا صاحب چٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے جو لکھاں بھی ہونگے رو جڑا تینو پیار نہ پپو تے مٹھو کہہ کے ماں بلا دی مائی ٹر گئی نا تے رات رو سرانے تو سر دے کے رویا کرے گا کوئی ہون جو بلاوے جو میں نامی بلاوے کوئی ہون جو بلاوے جی میں ماں بلاتی اے ماما ٹر جانا تے جانا کوئی ہون جو
بلاوے جو میرے امی بلاوے تو میرے نبی رو پہ صحابہ عرض کی تھی کملی والے کیوں رو دے؟ فرمایا ماں یاد آ رہی، فرمایا میرا جی کر اور حجرے چ میری ماں دی آواز آوے میرے پتر محمد میری گل سن جا فرمایا محمد دا جی کر دے امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن گیا ماں دی بولی دی قدر کرو اے ٹر جامن اور جامن کو کوئی نہیں بلاتا ایڈیاں مٹھیاں بولیاں کوئی نہیں بولتا جڑی ماں مٹھی بولی عشق رسول سنن والے حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نے دیکھنے نبی نو جان پوچھ دے ماں کھولو مولانا یوسف صاحب ماں دا انتقال ہویا کہ آپ گلی چ دیوار نہ لگ کے رو رہے کسی آکھیا مولوی جی چلو چلی دا میلہ ماں ٹر گئی چپ کر جو رو کے فرماتے ہیں ماں تے جانا ہی سی رونا تے اس گلواں جوس با کون آکھیا ہن من کون جوس با کے تے میرے کلیجے پھڑ پاوے عارف کری رحمت اللہ علیہ فرما دینے ماما والے گودی لیتنا مل جائے کل خزانہ محمد بخشا سارا جگ ویرانا کس ویلے آیا تے تانوں ماں دی عظمت گل سناواں گا کدے تفصیلاً گفتگو حضرت خواجہ ویسو ماں دے قدم پھڑ کے روزہ کرنے اماں اجازت ہوے تے مدینے نبی ویکھاواں ماں روز قدمہ تو پھڑ کے کہہ دیئے پتر نا سینے لا تے ماں سینے لگا کے کہہ دیئے پتر تو میری کلی اولاد ہے تو پھڑ گئے تے میں مر گئی تے منو نبی میں کون سنبھالے گا نہ جاؤں ایسا ماں کا فرما بردار روزی چپ کر جا ایک دن خواجہ ویسے کرنی اونٹی چار کے آیا ماں دے قدم پھڑ کے رہی جا رہے عرض کی تھی اماں جو مدینے لگیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں میں سنے ابو بکر ہر ویلے یار دی نیند کر دینے عمر ہر ویلے یار دی گلاں سن دینے عثمان دی علی ہر ویلے یار دے کول بیندے عرض کی تھی اماں اجازت دے دے نبی آکے تینوں بھی دسا گا سارا جگ بنانے والے نے اپنا یار کی نام سونا بنایا تے نافرمان بھی ہوں تے ماما نو سونے لگ جے ہو بھی امی نے قدمہ تو پڑھ کے سینے لگائے تے ماں کہتی رونا تے جا نبی انہوں ہور کی چاہیدہ اٹھ کے دوڑے تے ماں کہہ دی میں دو گڑیاں ٹھہری اما فرمان لگی میں سنے 4 پہر مدینے جاندیاں لگ دینے تے 4 آؤندیاں لگ دینے 8 پیران دا میلہ دینیاں کہ نبی مل پہ تے ویکھاویں تے نہ ملے تے اڑی نا سیال کوٹ سی پنجابی زبان چ کما وچ پاؤندے پیری آ جائیں دھیان رکھی پیچھے ماں پہ اڑی خواجہ ویسو نے ٹھنڈے پانی دا گھڑا بھریا تے ماں دے سرانے کھانا بنا کے ماں دے سرانے رکھا میری ماں کو کتنی تکلیف نہ ہوگی ٹوڑن لگے تے ماں دے قدم دبا دے تے اتھرو ماں دے قدماں تے لکھ دے تے رو کے عرض کی اماں دعا کری سونا جاری مل جاری سرگودا تے نوجوان ادھر خواجہ ویسے کرنی یمن چ ٹورن لگے تے ادھر مدینے اما عائشہ صدیقہ فرماندیاں حضور حجرے چ باہر نکل دروازے چ جا کے نبی پاک مڑ کے فرماتے ہیں میں ذرا باہر چلیاں تے میرا ایک مہمان آوے گا آوے تے انہوں جاننا دے بھی او منوں ویکھن آ رہا میں بھی انہوں ویکھن اماشا اتنا فرما کے سرکار باہر تشریف لے نوجوان ادھر خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے دوڑ دے مدینے والے آ رہے نالے روندے نالے عرض کر دے یا اللہ انی زندگی دے ایک باری تیرا ماضی ویسے آواز نوجوان
عرض کر دینے کملی والے آؤ تیرا اویس پہ آیا دائی دوڑ دوڑ کے پیرائیں چھالے بہ گئے اونٹی کھل دلی باس پھٹ گیا والا میں جدوڑ بہ گئی جن بلے مدینہ دیا دیوارہ نظری آیا آکے دیوارہ چھم دینے مدینہ دی مٹی سینے نہ علمال دینے نکے نکے بچے نو سینے لگا کے رون دینے فرما دینے بچے ان کو آڈی ادمہ دوباری جاوا انہا ہوا ماچ سالے دے جتھے رب دا مہی پیا سالے دائے ٹورے ٹورے نبی دے حجرے دے باورے آئے بڑے عدب لاؤ دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے لوگے کہن لگے اما جی کچھ ہوا دے دسا کون ہے ساری ہستی آرے پیچھے مٹا آیا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا عرض کی تھی اما جی یمن جو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نے بھیجیا جے مدید کرنے آیا اما عائشہ فرما دیا میں آنے والے آیا جے نبی تے گھر کوئی نہیں خواجہ ویس چیخا مار کے رون لگ گئے عرض کی تھی اللہ ساری زندگی اڈی کام کرتا رہے جمع گئی یار بیخ کے آوان جاؤ آج کیڑی غلطی آ گئی آج میری حاضری کیوں نہیں قبول آئی اب آیا جا فرما دیا میں رونا مسجد نبی جو بہ جا تھوڑی دیر اڈی کل نبی آ جاندے نہیں عرض کی تھی اما جی اڈی کام کیوں ہے انہا بیلائی کوئی نہیں پیچھے موہ پہ اڈی کام کر دی عرض کی تھی اما جی نبی دے نہیں ملے ذرا پردے چے آ جاؤ میں جاندی واریوں بیڑائی بیخ جاؤں جتھے میرا مہی بسدا ہے اما عائشہ فرما دی اما پردے چے ہو گئی ادھری کبھی کھڑے والا والا آیا او دے والا میں جدوڑے پیرائیں چی چھالے نکیاں نکیاں چیزاں چھمجھے دیواراں چھمجھے روندہ اما عائشہ فرما دی دی حالت ہوئے کہ نبی رون لگ پئی روندہ روندہ باہر نکلے آؤ دروازے چھ جا کے انہیں مڑ کے بیٹھے آؤ کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بس گئی ملن ہے آیا ستر چلے آؤ میں کچھ نہیں مانگ جاؤ کہ کوئی عرض کر چلے آؤ جب قیامت دیا ڈایا بے اپنے آس کا بھی گنتی کریں ویچ میری بھی گنتی نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیداری عائشہ فرما دیا روندہ ہی نکل گیا تھوڑی دیر گزری تے حضور خجرے چاہ انجوے کے نبی پاک فرما دنے عائشہ کوئی آیا سے عائشہ رو رہی عرض کر دیا سونے تیرا کوئی اویس آیا سی نبی پاک رو کے فرما دنے باہن والے آپ ٹوٹ گئے تے خوشبوہ محمد ویڑے ہی چھڑ گئے سرکار باہر آکے فرما صحابہ دوڑو کہ میرا اویس ڈھونڈ چلے آؤ صحابہ کے بار بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینہ دی چوچ بار نکل گیا اجھے شام نفعی کے گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلے دی آواز سنی اماں کہہ دیئے بے اویس آگے دکھ نہ بولے ہی نہ گیا اماں کہنے لگی بے نبی بے خیاں ہے کے ماں دے قدم پھڑ کے کہنے لگی اماں لگ در رو دی مر جانا ہے اماں کہنے لگی وہ ہویا کیا عرض کی دی اماں نبی گر نہیں ملے کہ ماں کہہ دیا میں تھوڑی دیری اڈیک لینا سی عرض کی دی اماں بھی کیا نہیں کدھر ماں دبے دبنائے ہو جوان او جوان ماں نے پھڑ کے سینے لا لیا کہ اماں کہنے لگی بے رونا جے تم ماں دے دا فرما بردار ہیں چپ کر ماں دعا دے دی ہے کہ پترہ ماں دی خدمتی کری جاؤ کہ نو ماں دیا دعا وانے سارا جگ نبی دیا گلہ کرے گا نبی تیریاں گلہ کرے جگ کے رب جی دیا
دیاں گلاں کر دے یا نبی تیریاں گلاں کرے گا صحیح سردار نے آکھا سی کوئی کول رکھ کے جادوگر آکھے تے کوئی آدھو درجے لے جاتا ادھر رہندا ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاتا وہ لوگ نے جنہاں نے کونین دے باغی دے پیچھے اتنا سارا کچھ قربان کر دیتا میری ملت نوجوانوں بھائی عمر صاحب میں کہہ رہے ہیں ایک گل پیر خانے دی چورا شریف دی بھی سنا دے ماں اچھا بولو سبحان اللہ میرے نبی مدینے بے کے خبرہ دیتی ہیں تے انہاں بھی دسیا دے ہاتھ دے اتے سفید نشان ہے تے گرم دے برابر آ جڑی آنکھ نا وہ جڑی فرش تے بیٹھ کے عرش تے جھاتیاں مار دیا حضرت پیر جماعت علی شاہ صاحب محدث علی پور سیداں دا تاجدار اثر دی نماز دا ویلا تے امی نو کہن لگی امی جی میں چورا شریف پیراں نو میلا امی روٹیاں پکا رہی ہیں فرما رہی ہیں شاہ جی روٹی کھا کے ٹر جائیو عرض کی اما جی سفر بڑا درانا ہے تے اجازت ہوئے تے میں کدھر راج نہ کھا لواں ماں اجازت دی تے ٹورے تے چورا شریف چلے چورا شریف تے بعد ایک پانی دا نال ہے تے اس علاقے دی زبان تے نو کسی کہتا اج پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تے ابو مرشد کامل تاجدار چورا شریف پر صغیر دیاں بہتر گدیاں دا پیر نقش بندیاں مجددیاں دا مین ہیڈ آفس حضرت بابا جی سرکار حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ علیہ آپ ہی تشریف لے آئی مرید نے مرشد قدم بوسی کی تھی دست بوسی تو بابا جی فرماتے ہیں جماعت بھوک لگی عرض کی تھی حضور بھوک بڑی لگی بابا جی نے بابا جی دو گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی شاہ فرماتے ہیں میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پی بھی جاواں میں خیال آیا تھے چلہ کوئی نہیں تنور کوئی نہیں بابا جی جناب روٹیاں کچھ لے آئے بابا جی فرماتے ہیں جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دلا جبانا سوچ رہے اگر ہم روٹیاں کتھائیں آ گئی فرمایا چپ کر کے کھائی جاؤ ایک کدھروں نہیں آیا جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں ہوئی جا کے لے فرماتے ہیں جے رب دل دیاں اکھیاں دے وے تے چانن لاوے نوروں ولیاں نو ہر شے نظری آوے کیا ویڑے کیا دوروں تے جے حضور دے غلام ویکھ سکدے میرے نبی یمن چ بیٹھے ویسوں نہیں ویکھ سکدے سرکاروں دی ایک نشانی دسی نوجوانوں میرے نبی نے فرمایا جو قیامت دے آوے گا او ویسے کرنی دی شکل چ 40,000 فرشتہ پیدا کیتا جائے گا انہاں دے وچ کدوں حضرت خواجہ ویسے کرنی پل صراط پار کر جاون گے کسی نو خبر نہیں ہوے یعنی اللہ نے انہاں نو دنیا تے وچ چھپا کے رکھیا قبر وچ چھپا کے رکھی تے قیامت دے دن بھی انہاں نو محشر دے میدان وچ سارے تے چھپا کے لوکا کے رکھیا جاوے گا میں بھٹی برادران میں بھٹی برادران نو مبارکباد پیش کرنا اج دی حسین محفل مبارکہ دی نکاح تے اللہ تبارک و تعالی قبول فرمائے صبح جمعہ فرقیاں پھر کدے اج میں چھڈ